میرے آقا علیہ الصلات والسلام دی ذات معجزہ، میرے پیغمبر دی بات معجزہ، میرے آقا علیہ الصلات والسلام دا نام معجزہ، میرے پیغمبر دا کام معجزہ، میرے پیغمبر دی ذات معجزہ، میرے آقا علیہ السلام دی ذات معجزہ، بات معجزہ، صفات معجزہ، میرے آقا علیہ الصلات والسلام دی ساری حیات معجزہ، میرے آقا علیہ الصلات والسلام دے معجزے اللہ نے زندگی دے اندر بھی ظاہر فرمائے نے، لیکن آپ علیہ الصلات والسلام دے جسم دے نال نسبت رکھن والی ایک ایک چیز نو میرے اللہ نے بڑیاں شاناں عطا کیتیاں نے۔ میرے آقا علیہ الصلات والسلام نے زندگی دے اندر جو فرمایا بڑا بابرکت فرمایا، میرے نبی دا بولنا، اٹھنا، بیٹھنا، سونا، جاگنا، کھانا، پینا، گفتگو کرنا، خاموش رہنا، سارا بابرکت میرے پیغمبر دی ساری حیات معجزہ۔ آن میں تینوں ایک ایمان فروز واقعہ سناواں، میرے آقا علیہ الصلات والسلام دی زندگی تو بعد بھی اللہ نے کئی ساریاں چیزاں نو ظاہر فرما کے میرے پیغمبر دی شان نو بڑا اعلیٰ تے دوبالا فرمایا، لوگاں نو انہاں دی اکھاں دے نال دکھا دتا۔ اللہ اکبر کبیرہ، سیرت مصطفیٰ کتاب دا نام، اس دے اندر حضرت کاندلوی رحمت اللہ علیہ ایک واقعہ نقل فرماندے نے، حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ، جنہ دا اصل نام حضرت شاہ قطب الدین رحمت اللہ علیہ، حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے، ایک رات خواب دے اندر مینوں آقا علیہ السلام دی زیارت ہو گئی۔ اللہ سارے نوں آقا علیہ السلام دی زیارت خواب وچ نصیب فرمائے۔ اللہ میدان معاشر دے اندر حضور دی شفاعت سب نوں نصیب فرمائے۔ حضرت شاہ ولی اللہ فرماندے نے، خواب دے اندر حضور علیہ السلام دی زیارت ہوئی ہے، حضور نے دو اپنے بال مبارک مینوں خواب دے اندر عطا کیتے نے، صبح میں بیدار ہویا، جدوں میری اکھ کھلی ہے میں اپنے ہاتھ دے اندر ویکھنا واں، میرے ہاتھ دے اندر پیغمبر علیہ السلام نے جڑے بال مبارک مینوں دتے سن وہ میرے ہاتھ دے اندر موجود نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت شاہ صاحب فرماندے نے، میں نماز وغیرہ پڑھی، سورج نکل آیا، میں بال مبارک اپنے بستر تو اٹھائے اور اٹھا کے روشنی دے اندر لے کے آ گیا۔ سورج نکلیا ہویا سی، سورج دی روشنی دے اندر لے کے آ گیا تاکہ میں انہاں بال مبارک نو اچھی طرح دیکھاں، انہاں دا دیدار کراں، دیکھاں تے صحیح نہ خواب یا حقیقت ہے، کیونکہ جدو انسان نو خوشی بڑی ملے جلدی یقین کوئی نہیں آندا، انسان خوشی دے اندر کچھ اس نو سمجھ کوئی نہیں آندا۔ حضرت شاہ صاحب فرماندے نے، دھوپ دی روشنی دے اندر، سورج دی روشنی دے اندر بال مبارک میں لے کے آیا۔ اللہ اکبر کبیرہ، جدو میں بال مبارک سورج دی روشنی دے تھلے کیتے نے، فوراً سورج دی روشنی انہی جگہ تو غائب ہو گئی ہے، انہی جگہ تے بادلہ نے آ کے سایہ کر لیا۔ میں بڑا حیران ہویا، میں بال مبارک لے کے اندر آ گیا، پھر میں تھوڑی دیر تو بعد دھوپ دے اندر پھر چلا گیا، میں بال مبارک نکال کے سورج دی دھوپ دے اندر انہاں نوں لہرایا، سورج دی روشنی پھر ختم، بادل نے آ کے سایہ کر لیا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت شاہ صاحب فرماندے نے، کئی بار میں ایسا کیتا لیکن ہر وار دھوپ غائب اور بادل آ کے سایہ کر لیندے سن، میں سمجھ گیا کہ اللہ دی ذات نے پیغمبر دا معجزہ دکھایا، اس واسطے کہ آقا علیہ الصلات والسلام اپنی زندگی دے اندر جدو سخت دھوپ دے اندر چل دے ہندے سن، اللہ بادلہ نو بھیج کے تے آپ علیہ السلام تے سایہ کرا دندے سن۔ اج انہاں دے بال مبارک، میرے آقا دے بال مبارک بھی اگر دھوپ دے اندر میں لے کے جا رہا واں، اللہ انہاں بال مبارک دے اتے بھی دھوپ نو کدی بھی آن نہیں دے رہے، بھی میرے پیغمبر دا معجزہ ظاہر ہو رہا ہے۔